السلام علیکم۔ اچھا جی، ہن اسی موجود ہاں بابا ہوری، بابا جی دا ناں کی ہے جی؟ میرا ناں بشیر احمد ہے بیٹا۔ بشیر احمد۔ بشیر احمد، تسی ایہناں دے ایتھے اس جگہ دے گدی نشین ہو جی؟ جی، میں بیٹا بیٹھا۔ جی، بہترین ہو گیا۔ تے اسی ہن بابے ہوراں کول پچھدے ہاں کہ ایہہ ایتھوں دا مطلب ہے کہ نا پوری اے ٹو زیڈ انفارمیشن جیہڑی ہے، کیونکہ ایتھوں دے گدی نشین وی ہن تے ایہناں کولوں پوری انفارمیشن جیہڑی ہے ایہہ لیندے ہن۔ جی، بابا جی 13 رجب 1914 وچ مڈھ رانجھے پیدا ہوئے۔ اچھا، مڈھ رانجھے؟ مڈھ رانجھے جی۔ جی۔ تے ایہہ حالی پیدا وی کوئی نہ ہوئے تے مولوی صاحب نوں بشارت ہوئی، انہاں دے دادا جی دا چہرہ وکھایا گیا بھئی انہاں دے وچوں اک رب لوک پیدا ہون گے۔ اچھا، دادا جی دا ناں کی ہے جی؟ نور احمد۔ نور احمد، اچھا۔ اوہ نور احمد، میں انہاں دی کتاب لکھی بیٹھا باؤ جی۔ اچھا۔ تے انہاں نوں مولوی صاحب نوں بشارت ہوئی بھئی آقا نامدار صلی اللہ علیہ وسلم ہوری فرماندے پئے نے بھئی انہاں دے وچوں اک رب لوک پیدا ہون گے۔ اچھا جی۔ چیز ایہہ کہ جیہدا چناؤ میرا سوہنا رب کرے، اوہدی بشارتاں وی اوہ دے چھڈدا جی۔ بالکل جی، بالکل۔ اوہ دسدے نے بھئی بابا انہاں دے دادا جی فرماندے نے بھئی ساڈی گزر گاہ ہوئی مسجد دے اگوں، تے جمعے دا دینہہ آہی، مولوی صاحب وعظ پئے کردے ہن، تھلے لہہ کے نا تے قدم بوسی ہویا۔ تے دادا جی فرماندے نے بھئی توں مالک دی یاد وچ لگا ہویا تے توں اوہدی یاد وچ رکھ۔ انہاں آکھیا جی اس طرح جی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی بشارت ہوئی ہے تے اوہ فرماندے پئے نے بھئی انہاں دے وچوں اک رب لوک پیدا ہون گے۔ اچھا۔ فیر 5 سال دے ہن تے فیر انہاں دے مائی باپ چنیوٹ آ گئے۔ 13، 14 سال۔ مڈھ رانجھے توں ایتھے چنیوٹ آ گئے۔ چنیوٹ مقیم آ گئے، چوکی روڈ، محلہ سیامہ۔ اچھا۔ اوتھے انہاں یعنی کہ اپنا مکان بنایا۔ اچھا۔ اوہدے وچ انہاں 13، 14 سالاں دے وچ انہاں قرآن پاک حفظ کر لیا۔ ماشاءاللہ۔ مڑ اس پاسے مڑ ماں باپ جیہڑے ہن، انہاں آکھیا بھئی کوئی کاروبار کر۔ اوہنوں فرماندے نے بھئی ساڈا دل کوئی نہیں لگدا اس کھاتے چ، لیکن انہاں دی مرضی نال فیر دسدے نے بھئی 10 سال اسی دکانداری کیتی۔ کوئی گاہک آ جاوے، سرکار ایہہ سامان چاہیدا، تے بابا جی فرماندے ہن۔ احمد ماہی نے 10 سال دکانداری پہلے کیتی؟ جی، پہلے کیتی ہے جی۔ اچھا۔ 1930 توں 1940 تک۔ 1930 توں لے کے 1940 تک احمد ماہی صاحب نے کہ انہاں نے ایتھے پہلے 10 سال جیہڑی ہے نا دکانداری کیتی، مطلب اک نارمل جیہڑی اج کل ساڈیاں دکاناں، انہاں نے وی اس ٹائم دکانداری کیتی۔ اچھا جی۔ جی، ایہہ جیہڑی راحت مسلم بازار دے وچ راحت بیکری والی دکان انہاں دی زر خرید آہی۔ اچھا، پہلے راحت بیکری جیہڑی بڑی مشہور و معروف چنیوٹ دے وچ جیہڑی راحت بیکری ہے مسلم بازار دے وچ، تے ایہہ انہاں دی پہلے زر خرید ہے۔ انہاں دی زر خرید ہے۔ اچھا۔ ایہہ فیر بادشاہ فرماندے نے بھئی 40 سال دے وچ جلے سی بیلی آکھیا بھئی ہن یکسو ہی ہو جا۔ تے ہر شے رب دے راہ تے دے کے گھر آئے، گھروں ہر شے رب دے راہ تے دے کے مڑ ننگی تیغ تے مڑ یاد سائیں آپے سنبھالن والا ہے۔ بالکل جی۔ مڑ، بالکل۔ فاقے تے مڑ دنیا دے وچ ہوئے جی۔ میں ساریاں توں چھوٹا باؤ جی، تے میں وی باؤ جی سکے ٹکر تے فاقے جھلے نے۔ لیکن اس توں بعد فیر بادشاہ ایتھے تشریف فرمائے 1950 چ۔ اچھا، ایہہ 1950 دے وچ ایتھے آئے نے؟ جی، 1950 چ ایہہ جگہ خرید کیتی ہے، جنگل بیابان آہی۔ اچھا، شیش محل والی جگہ جیہڑی ہے دوستو، ماہی صاحب دا جیہڑا دربار ہے نا بہت۔ دوستو، ایہہ شیش محل والی جیہڑی جگہ ہے، 1950 دے وچ انہاں نے خریدی ہے۔ 10 مرلے پہلے خریدی جی 1950 چ۔ اچھا، 10 مرلے خریدی۔ جی، اس وقت باؤ جی اتنا سستا دور آہی کہ 50 روپیہ مرلہ زمین آہی باؤ جی۔ کیا بات ہے، گل کرو۔ واہ واہ۔ جنگل بیابان آہی باؤ جی، ایتھے کوئی صبح وی کوئی نہیں لنگھدا جی باؤ جی۔ اچھا۔ چاراں پاسے قبرستان ہے جی باؤ جی۔ ایہہ فیر ہولی ہولی فیر کانیاں دی کلی بنی، آہستہ آہستہ۔ فیر بادشاہ فرماندے نے، جس لے ساڈا بھرے تے ہتھ پیا، تے رب فرماندے نے، لے بھئی ہن جو منگسیں گے ملدا رہسی۔ کیا بات ہے۔ انہاں دے آسن دے تھلے جو مستری ضرورت ہونی، کڈھ کے دے چھڈنے، لے بھئی ایہہ سامان جا کے لے آؤ۔ دوستو، اوہ غفور الرحیم ہے، اوہ ذات فی صدور ہے، جنہوں دے چھڈے، جنہوں رنگ لا چھڈے۔ تے بابا جی فرماندے نے بھئی کوئی جی ایسا نہیں بھئی جیہڑا آکھے بھئی اسی 10 بوریاں سیمنٹ دی دتیاں نیں یا ایہہ۔ ٹرک وی انہاں دے آندے رہے غیب وچوں۔ سب کجھ ہوندا رہیا بابا جی۔ کیا بات ہے۔ تسی ایس ٹائم کی محسوس کر رہے ہو؟ میں بڑا اچھا فیل کر رہیا جی، بڑی اچھی ہسٹری ہے اور بہت مزہ آ رہیا ہے، کیونکہ چنیوٹ دے رہائشی آں، پہلی دفعہ مطلب کہ شیش محل دا نام سندے سی، اج شیش محل دے وچ پہلی دفعہ اندر اسی انٹر ہوئے۔ کیا بات۔ اور بڑا خوبصورت منظر ہے اور بہت پیارے بزرگ نیں اور ایہہ وی بہت پیارے بزرگ نیں اور ملاقات کر کے بہت اچھا لگیا۔ باقی انہاں دی گفتگو چ بہت مزہ آ رہیا ہے۔ اچھا بابا جی۔ جی، فیر ایتھے فیر بادشاہ فرماندے نیں بئی اوہ مستری لوک، دنیا ایہہ چیز دی آکھدی اے۔ اس ویلے میں پیدا 1956 چ میری پیدائش ہے، میں سارے توں چھوٹا۔ 1956 دے تسی، تہاڈی پیدائش 1956۔ اوہ دسدے نیں بئی اوہ آسن دے تھلیوں جتنی پیسے دی ضرورت ہونی کڈھ کے دے چھڈنے، لے بئی ایہہ لے آؤ سامان۔ کیا بات۔ سامان آندے نا بابا جی، ایہہ ہن تہاڈے سامنے اک چیز ہے۔ نالے اک انہاں دا اک فرمان ہے کہ کنڈ تے سی جیہڑی انہاں دی دنیا تک چلدی رہسی۔ اوہ چلدی پئی اور چلدی رہسی۔ ہاں جی، بالکل صحیح گل ہے۔ اسی تے ہے مزدور۔ بزرگاں دی کھیڈ ہے نا۔ ہاں، بالکل۔ فقیر دی کھیڈ ہے جی۔ فقیراں دی کھیڈ جیہڑی کوئی وی نہیں جاندا، اوہ مالک اللہ جاندا یا اوہ فقیر جاندا۔ ہاں جی۔ بابا جی، پہلے گل ایہہ ہوندی ہے کہ مناون ہوندا ہے بابا جی، جے رب جس نوں آکھے بئی میرا ہو گیا، ہاں، تے فیر بابا جی اوہدے نشان وی قائم کر دیندا بابا جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے منان نوں ساری دنیا لگی ہوئی ہے۔ بابا جی انہاں دے کول سوال کردے ہن، سرکار، کوئی مرشد پاک تہاڈا؟ تے بادشاہ فرماندے ہوندے ہن، بھلے اسی آکھیے اوہ مرشد ہے جی، اوہ ہی نہ منے۔ ہاں۔ جے اوہ آکھے میرا ہے، مڑ اوہ جانے تے دنیا جانے۔ صحیح گل ہے، بالکل۔ بابے خاص خیل علیہ السلام نال تے انہاں ظاہری ملاقاتاں کروائیاں نیں بابا جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بابے خواجہ خضر، انہاں دا وی اسی الگ توں جا کے، مطلب ہے کہ نا جیہڑے بوہے آلی قلندر نیں، انہاں دے بہترین طریقے نال تہانوں الگ ویڈیو دے وچ وکھاواں گے۔ اگلی ویڈیوز تسی ساڈے نال رہنا ہے تے انشاءاللہ تہانوں اگلے جیہڑے ہن نا، جتنی وی ساڈے مطلب ہے کہ چینل دے وچ ویڈیو ہون گیاں، زیادہ تر اسی جیہڑے اپنے چنیوٹ دے معروف جگہ نیں، اوہ انشاءاللہ سارا اسی چنیوٹ دے وچ وڑے آں تے ہن پورا چنیوٹ تہانوں بہترین طریقے نال گھماواں گے۔ ایہہ اصل نا جی شیشہ لگا ہے 1972 وچ۔ 1972 دے وچ ایہہ شیشہ، شیش محل جیہڑی وجہ توں سدیا جاندا ہے۔ انہاں دی اپنی زندگی دے وچ بابا جی انہاں دی 2 دسمبر 1987 دی وفات ہے۔ اچھا۔ تے مائی صاحبہ دی 6 اگست 1984 دی، 3 سال پہلے انہاں سفر کیتا۔ صحیح ہو گیا۔ انہاں دی زندگی شیشہ لگا تے لوکی فیر اس نوں شیش محل دا ناں دتا ہے۔ صحیح ہے۔ پہلے دی نقاشی ہوئی ہوئی ہے ساری۔ اچھا۔ لیکن اوہ محی الدین کمنگر آہی، اس یعنی کہ اپنا ناں لکھیا، اوہ بادشاہ نوں پسند کوئی نہ آیا۔ مڑ شیشے دا اک فیصل آباد انہاں دی مریدنی، اک دربار اوہدا اپنا ہے۔ اچھا۔ اوہ اوتھے گیا تے اوہ مریدنی دا ناں دا تہانوں پتہ؟ مائی مستانی۔ مائی مستانی۔ چھیواں میل ایئرپورٹ دے نال ہے جی، چھیواں میل اوہدا نام، یعنی کہ دربار لبے سڑک دے اُتے جھنگ روڈ تے بنیا ہویا، مائی مستانی دے ناں تے مشہور ہے۔ صحیح ہے۔ مسجد وی مائی مستانی دے ناں تے مشہور ہے جی بابا جی۔ اوہ فیر اوتھے گیا، اوہ مستری نوں، کوئی شیشے لان والے نوں مہم پے گئی۔ اس آکھیا، سرکار، ایہہ مہم نکل آوے تے میں شیشہ لا دیساں۔ اوہ فیر اوہدی مہم مالک نے کڈھ چھڈی۔ ایتھے آ کے شیشہ لانا شروع کیتا۔ مڑ ساڈے جیہڑے مستری آہی، اس پل سکھ لیا۔ مڑ اس باقی دا شیشہ اس لایا۔ فیر اوہدی ایہہ ہن تیجی پشت جا رہی ہے ایتھے مستریاں دی۔ صحیح ہے۔ پہلے مستری اسحاق صاحب ہن، فیر اوہدا بیٹا ہے ابراہیم، ابراہیم توں بعد مڑ انہاں دے آل اولاد ہے۔ صحیح ہو گیا۔ تے کم انہاں دا فرمان ہے، جاری ساری رہنا، اوہ اسی تے مزاور بیٹھے آں۔ تسی وی انہاں دی آل اولاد دے وچ ہو یا تہاڈا مطلب ہے کہ الگ، مقام الگ ہے تہاڈا؟ کی مطلب؟ مطلب ہے کہ تسی بابا سائیں دی آل اولاد دے وچ ہو یا تہاڈا؟ بھائی، میرا خیال پہلے دسیا انہاں نے کہ بھائی میں بیٹا بیٹھا بابا جی نال۔ اچھا، تسی بابا جی دے بیٹے ہو؟ جی، اوہ میری تصویر ہی لگی ہوئی۔ اچھا، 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 ٹھیک ہو گیا۔ باہو بشیر احمد صاحبزادہ۔ صحیح ہو گیا۔ ایہہ بابا جی دے بیٹے نیں۔ واہ واہ، کیا بات ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ ہن تاں ہور وی تہاڈے نال مطلب ہے کہ مل کے اچھا لگ رہیا کہ بابا جی دے بیٹے ایتھے بیٹھے نیں خود۔ کیا بات ہے۔ انہاں دا پورا ہے تعارف، گدی نشین باہو بشیر احمد، صاحبزادہ سرکار حضرت احمد ماہی المعروف سائیں سکھ۔ ایہہ انہاں دے صاحبزادے نیں، انہاں دے بیٹے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ لکھی گئی ہے باؤ جی، انہاں دی شاعری کتاب میرے کول پئی ہے، انہاں دی شاعری دی۔ کتاب دا ناں کی ہے جی؟ کتاب حالی اوہ شائع نہیں ہوئی باؤ جی۔ اچھا جی، لکھی گئی۔ اوہ جس لکھی ہے نا شاعری انہاں دے اُتے۔ جی۔ اوہ کتاب میرے کول پئی اے، میں کتاب ایہناں دی لکھی بیٹھا، حیات ماہی دے ناں تے۔ اچھا۔ تے اوہ کمپوز ہو گئی اے، لیکن جس لے مالک ولوں آرڈر ہویا تے چھپواساں گے باوجود۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا، صحیح۔ اللہ خیر کرے۔ لکھی تسی آپ ہو بزرگو؟ جی پتر، اوہ میں لکھی اے باؤ جی۔ تے جیہڑی شاعری اے، اوہ ایتھے کلیم صاحب، تہاڈی اتنی عمر کوئی نہیں، کلیم صاحب ہوندے ہن تے اوہ بابا جی نا منہ چ پان ہوندا ہی، تے اوہ اس ویلے ایتھے ایہناں دے مرید ہن، اس فیر شاعری لکھی، تے شاعری وی اخیر کمال دی شاعری اے اوہناں دی لکھی ہوئی۔ کتاب ایس ٹائم تہاڈے کول اے یا کتاب کول نہیں؟ مطالعہ کرنا نے۔ نہیں، نہیں، اسی صرف چیک کروانی اے، لوکاں نوں وکھانی کہ ایہہ کتاب اے۔ نہیں، ہالی شائع نہیں ہوئی جی، اوہ کمپوز ہو گئی۔ صحیح ہو گیا۔ کمپوز ہو گئی۔ اس ٹائم بزرگ ڈبل ڈیوٹی چ بیٹھے نیں نا۔ ہاں جی، تے اوہناں دے صاحبزادے نیں، اوہناں دے بیٹے نیں، فیر مرشد خانہ وی اے۔ بالکل۔ اور بڑی وڈی سعادت اے ماشاءاللہ۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا، صحیح۔ چلو خیر۔ باقی شاعری دی آکھو تے تہانوں شاعری وکھاوی۔ شاعری وکھا دیو تے بڑی مہربانی۔ ہاں جی۔ تیرے وچ دربار شاہاں نے جان لیا کے ڈالی، ڈالی ڈالی نوں پھل لگدا، لگدے امن کنارے۔ آہا۔ دنیا کولوں کرن کنارے، ہوندے پار اتارے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کون اتارے زنگ دلاں دے باجھوں رحمت تیری۔ آہا۔ میرا تیں بن رہیا نہ کوئی، وسدا جگ اندھیرا۔ اچھا۔ مجھ بے کس دی حالت اتے بھال نظر سلطانا، تیری آس ہے تقویٰ تیرا، مینوں مہربانا۔ آہا ہا ہا ہا، کیا بات ہے، کیا بات ہے۔ میں مسکین گداگر تیرا، توں فضلاں دا والی، تیرے در توں تیرا ہو کے کیویں ونجاں خالی۔ آہا ہا ہا۔ دل میرے دی کھیتی اتے رحمت والا ساون، بوٹے آس امید میری دے پھل گل سبزیاں چاون۔ اچھا۔ پھل لگے ہر ڈالی ڈالی، پھلاں وچ خوشبوئی، خوشبو پاک پیار تیرے دی رگ رگ وچ سموئی۔ آہا ہا ہا۔ ہووے شیریں مستاں والی عطر انوکھا، رس ہووے وچ مت متوالا لطف عجائب چوکھا۔ چوکھا۔ مستی ہووے سوز عشق دی جو حامل اسراراں، رنگ ہر رنگ وچ رنگ حقیقی چھیڑے دل دیاں تاراں۔ آہا۔ تاراں دیون تار پریم دی درد منداں انساناں، رنگ ہر رنگ وچ رنگ حقیقی چھیڑے دل دیاں تاراں، تاراں دیون تار پریم دی درد منداں انساناں۔ آہا۔ عشق تیرے دا سیک گھنیرا ہووے سکدیاں جاناں۔ عشق چراغوں جگمگائے وستی میرے من دی، دم دم ہووے سیر دلے نوں وحدت دے گلشن دی۔ ہاں۔ دنیا دے ہر رنگ فکر توں دل خلاصی پاوے، ہو مدہوش تیری الفت سندر نغمے گاوے۔ درد عشق دا ہر حال اندر مانے سدا جوانی، دل دے شیشے وچ دوہی دی رہے نہ مول نشانی۔ بالکل۔ سوکھا گھتے پنڈ لمبیرا، ہوون جلد نبیرے، ہون رہائیاں ہر اک قیدوں، مکن جھگڑے جھیڑے۔ نال پیار پڑھے جو کوئی، کلیم سنے گل دل دی، ہر مشکل آسان ہووے اس دی، ہر منزل تیری۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔